سارے صحابہ تسلیاں پہ دیندے نے تے عاشق نے رنگ پیش کیتا کہندے ہونگے کیا پیش کروں تجھے کو کیا چیز ہماری ہے کیا پیش کروں تجھے کو کیا چیز ہماری ہے آقا یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے جیڑا جیڑا اے اپنا عقیدہ رکھ دو ذرا مل کے پڑھ لو یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے یہ دل بھی اللہ رب العزت دی حمد و ثنا اور اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دے دلہا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ شہنشاہ مدینہ امام الانبیاء سید الانبیاء حبیب خدا کونین دے بادشاہ احمد مجتبہ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب القدر واجب الاحترام پیارے بزرگوں نوجوان دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حضرات زوکار الحمدللہ ماہ رمضان المبارک 1447 سن ہجری دا اج تیسرا جمعہ المبارک 6 مارچ 2026 اور اج رمضان شریف دا 16واں روزہ ہے ماہ رمضان المبارک دے اندر بے شمار تاریخی واقعات ہوئے نے جنہ دے وچوں ایک بڑا ہی عظیم شان واقعہ معرکہ حق و باطل غزوہ بدر بھی ہویا 17 رمضان المبارک نو مسلمانہ دی پہلی جنگ ہوئی کافران دے نال اور اتنی عظیم جنگ ہے کہ قرآن پاک دے اندر اللہ رب العزت نے بار بار مختلف جگہ دے ہوتے اس جنگ دا ذکر کیتا ہے رب کائنات نے بار بار اس جنگ دی اہمیت نو بیان فرمایا اور ایسی عظیم جنگ ہوئی کافران دنال میرے آقا علیہ السلام دی زیر سرپرستی جس نے حق اور باطل دا فرق واضح کر دیتا حضرات زوکار 20 رمضان المبارک نو تاریخی واقعہ پیش آیا فتح مکہ دا تو انشاءاللہ الکریم آج دے خطبہ جمعہ المبارک دے اندر آپ حباب اس حوالے دنال گفتگو سماعت فرماؤ گے چونکہ قرآن مجید دے واقعات اور تاریخی واقعات ایسے نے کہ جدوں مسلمان سن دے نے تو مسلمانہ دے ایمان نو مزید طاقت مل دی مسلمانہ دے جذبے بڑھ جاندے نے شان مصطفیٰ نو سن کے انہا واقعات نو سن کے اور مسلمانہ دا جذبہ ویکھ کے کہ او مسلمان جڑے نبی پاک علیہ السلام دے دور دے سن میرے آقا دے صحابہ سن او دین دے تو اسلام دے تو اپنے نبی دی عظمت اور عزت دے ہوتے کس طرح اپنا تن من دھن قربان کر دیں دے سن دوسری ہجری دی گل لے ماہ رمضان المبارک دے روزے اللہ نے ماہ شعبان دے وچ فرض فرما دیتے ہن مسلمانہ تے فرض روزیاں دا پہلا رمضان آیا ایسے رمضان دے اندر حضرات زوکار میرے آقا علیہ السلام مدینہ طیبہ دے اندر موجود نے
حضور علیہ الصلوۃ والسلام نو مکے دے کافراں نے بڑا ستایا سی 53 سال میرے آقا نے مکے دے اندر زندگی گزاری اور کافراں دے انہاں ستان دی وجہ تو تکالیف دی وجہ تو نبی پاک علیہ السلام نے مکے نو چھوڑیا حضور مدینہ طیبہ وچ آ گئے ایتھے آ کے انصار صحابہ میرے آقا دے نال بڑا پیار کیتا جوک در جوک لوگ اسلام وچ داخل ہوئے اور اسلام نے پھیلنا شروع کر دیتا کافراں نو اے وی گل گوارا نہیں سی کہ مدینے وچ جا کے بھی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اسلام دی تبلیغ کرن ہن کافر کی کردے نے مختلف طرح دے ہتھ کنڈے استعمال کردے نے حضرات ذوالفقار کوشش کردے نے کدی مدینے دے اوتے حملہ کردے نے کدی کوئی قافلہ ڈک لیندے نے اونوں نقصان پہنچاندے نے یعنی انہاں دی کوشش اے وے کہ اجے بھی اسلام دی تبلیغ رک جائے میرے آقا علیہ الصلوۃ والسلام مدینے دے صحابہ نو فرمایا انصار صحابہ نو اور مہاجرین نو فرمایا کہ مکے دے تاجران دا ایک قافلہ ساڑھے مدینے دے وچوں ہو کے مکے واپس جانا ہے جدوں او قافلہ جان لگے تو تساں دی خبر مینوں دینی ہے اساں اس قافلے دے اوتے حملہ کرنا ہے او دا تعاقب کرنا ہے تاکہ مسلماناں نو اے نقصان پہنچاندے نے تو مسلماناں دا بھی حق بندا ہے کہ مسلمان اپنے دفاع دے واسطے اے عمل اختیار کرن حضرات ذوالفقار او جڑا قافلہ ملک شام تو واپس تجارت کر کے مکے وال آ رہا سی او دے وچ مکے دے بڑے بڑے وڈے تاجراں دا مال سی اور او دی سربراہی ابو سفیان کر رہے سن انہاں نے جے کلمہ نہیں سی پڑھیا ابو سفیان سپاہ سالار سی اس قافلے دا حضرات ذوالفقار جدوں میرے آقا علیہ السلام نو خبر ملی کہ قافلہ مکے دا جا رہا ہے بڑا بڑا قافلہ ہے بہت زیادہ تجارت دا سامان ہے تو نبی پاک علیہ السلام نے اپنے صحابہ دے نال مشورہ فرمایا کہ اس قافلے دا سا تعاقب کرنا ہے ادھر ابو سفیان نو خبر ہو گئی کہ مسلمان ساڑھے اس قافلے تے حملہ کرنا چاندے نے ابو سفیان نے جلدی جلدی اپنا ایک بندہ مکہ دے وچ بھیجیا کہ جا کے ابو جہل ابو لہب عتبہ شیبہ امیہ بن خلف جننے سردار نے انہاں نو جا کے پیغام دے دے کہ اگر تسی چاندے ہو کہ قافلہ خیر دے نال مکے وچ پہنچ جائے تو جلدی جلدی لشکر لے کے مدینے وال لا جاؤ کیونکہ مدینے والے پلاننگ کر رہے نے انہاں ساڑھے تے حملہ کرنا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے وہم و گمان وچ بھی نہیں سی کہ اتنی بڑی جنگ ہو سکتی ہے اس معاملے دوتے آکے حضرات ذوالفقار ادھر ابو جہل اور جتنے بھی کافر سردار سن ہوگے موقع پہ لبدے سن کہ کوئی اس طرح دا موقع بنے کہ اسی کافران دوتے مسلمانہ دوتے کافر حملہ کریے حضرات ذوالفقار ادھر ابو جہل نے اپنی فوج تیار کٹھی کرنی شروع کر دی تھی ابو جہل بڑے بڑے وڈے پہلوان اپنے مکے دے اکٹھے کیتے 1000 دا لشکر تیار کر لیا کئی سو اونٹ کئی سو گھوڑے تلواراں نیزے بھالے اور کئی سو من انہاں دے کول کھان پین دا سامان ہے 10 اونٹ ایک دن دے وچ کر کے کھا جاندے نے انہاں دے پہلوان کھانے دی وافر مقدار تے پوری تیاری دے نال ابو جہل دیگر وڈے وڈے سردار کافراں نو لے کے مدینے دے ول ٹر پیا 1000 دا لشکر لے کے ٹریا اور اس نیت نال ٹرے سن کہ آج اسی مسلمانہ نو معاذ اللہ صفحہ ہستی تو مٹا دینا ہے آج مصطفیٰ کریم اسی نام جڑا ہے ختم کر دینا ہے لیکن نور خدا کفر کی گردن پہ ہے خندہ زن پھونکوں سے یہ چراغ بجایا نہ جائے گا جنہوں رب آپ بچانا چاہے حضرات ذوالفقار کائنات کوئی طاقت ہے جڑی انہوں نقصان پہنچاوے پھونکوں سے یہ چراغ بجایا نہ جائے گا کافران دی سازش یہ ختم کرنا ہے اس نیت نہ ٹورے مکے دی عورتاں نے اپنے پتران نو ٹوریا کہ اسی جدو واپس ہون گے تے نہ جت کے ہونا ہے کافران نے لہٰذا اسی ڈھول بجاواں گے اسی جناب گانے گاواں گے جو انہاں دیاں جہلانہ رسومات سن اسی خوشی کرنی ہے جدو مسلماناں نو شکست دے کے ساڑھے کافر واپس ہون گے
نبی پاک علیہ السلام نے ادھر پتہ لگا کہ ابو جہل پورا لشکر لے کے آ رہا ہے. میرے آقا علیہ السلام نے صحابہ کرام نو کٹھیاں کیتا. حضور علیہ السلام دی بارگاہ وچ ابو بکر بیٹھے, عمر بیٹھے, علی بیٹھے, عثمان بیٹھے. مدینے دے انصار و مہاجرین صحابہ آ گئے. نبی پاک نے فرمایا بھئی بڑی جنگ بھی ہو سکتی ہے, جانا بھی جا سکدیاں نے, تے تسی میرے نال جنگ کرن واسطے تیار ہو؟ اچھا بولو ذرا بھئی. جنہ دی میں تو انہوں آج گل سنان لگا ماں, انہاں نے ایسے رمضان دے مہینے وچ روزے رکھ کے جنگ لڑی. تو تسی سبحان اللہ بھی نہیں پہ بول دے, اچھا بولو. حضرات ذوالفقار میرے آقا علیہ السلام آپ نے فرمایا کہ صحابہ تو آٹا کی خیال ہے. ہن واری واری سارے صحابہ اٹھ کے کھلوندے رہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑے ہوئے, عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڑھے کولو کی پوچھ دے ہو؟ اسی تے تواڈے واسطے بیوی چھڑ دیتی, بچے چھڑ دیتے, اپنا گھر چھڑ دیتا, مال چھڑ دیتا, سب کچھ چھڑ کے تنے تنہا سونیا میں ہجرت کر کے مکہ چھڑ کے تیرے نال مدینہ آ گیا, میں کعبہ بھی چھڑ دیتا. یا رسول اللہ جدو اگے سارا کچھ تیرے واسطے چھڑ دیتا ہے, ہون بھی دل دی تمنا ہے وے اے جان تے جا سکدی ہے, محمد دا ایمان نہیں جا سکدا. یا رسول اللہ اسی تے قربان ہونا چاہنے ہیں. حضرت ابو بکر صدیق نے عرض کی تھی سونیا اے تے مکے دے کافر پے ہوندے نے جڑے ساڈے نال جنگ کرن واسطے آ رہے. سونیا اج اگر کوئی طاقتور مخلوق بھی آ جائے, اج اگر جن بھی آ جائے, سونیا تیرے قدماں تو اپنی جان قربان کر دیواں گے. حضرات ذوالفقار ایک صحابی اٹھے, عرض کیتی سونیا اسی موسیٰ دے امتی نہیں, اسی محمد دے امتی ہیں. اے موسیٰ علیہ السلام دی قوم دے تے جدو گل آئی, حضرت موسیٰ نے فرمایا فلسطین وچ جانا ہے, جا کے قوم عمالقہ دے نال جنگ کر کے فلسطین نو آزاد کروانا ہے. حضرات ذوالفقار موسیٰ علیہ السلام دی قوم نے آکھیا نا نا اساں جنگ نہیں کر سکدے, اے تسی جنگ کرو یا تہاڈا جا کے رب جنگ کرے. حضرات ذوالفقار سورہ مائدہ دے اندر اللہ نے حضرت موسیٰ علیہ السلام دی قوم دا حال بیان کیتا. میرے آقا دے غلاماں نے عرض کیتی سونیا او موسیٰ دے امتی سے جنہاں نے اپنے نبی دا ساتھ چھڑیا ہے, اسی تیرے غلام اے ساڈے آقا تسی حکم دے دیو پاویں ساڈے کول کھان واسطے کوئی شے نہیں, اسی بھوک دے نال اپنے پیٹاں دے تے پتھر بننے ہوئے نے, ساڈے کول اپنا تن کجن واسطے کپڑے بھی کوئی نہیں, لیکن سونیا ایمان نہ مضبوط ہے, تیرا اشارہ کرن دی دیر اسی چھلنگا سمندر وچ بھی مار دیواں گے. تواڈا اشارہ کرن دی دیر ہے اسی. چاچا عباس بول کے کہنے لگا سونیا بول کی کہنا ہی. میرے آقا علیہ السلام نے فرمایا جدو بدر دے میدان وچ نہ کافراں نہ لایا سے, اون تو پہلے میری چاچی نو جڑا اپنا گھر دا آخری کمرہ او دے وچ لے کے گیا سے, تے جا کے میری چاچی نو ایک تھیلی بھی دتی سی, تے بول کے آکھیا سی کہ اس تھیلی دے وچ رقم ہے, جدو میں بدر دے میدان وچ جنگ لڑ کے واپس آواں گا اے تھیلی تیرے کولوں واپس لے لواں گا. او چاچا تھیلی دتی ہے کہ نہیں, او تھیلی دتی ہے کہ نہیں؟ حضرات ذوالفقار چاچا عباس ویندا ہی رہ گیا. میرے آقا علیہ السلام دے قدماں وچ ڈگیا, عرض کردے سونیا پہلے کلمہ پڑھا کے غلام بنا. جدو میں تھیلی اپنی بیوی نو تیری چاچی نو دتی سی, اودوں تیری چاچی سی یا میں سا, اور بندہ کوئی نہیں. ہن میرا دل پیا کہندا ہے جیڑا مدینے وچ بیٹھ کے مکے دیاں سچیاں پیا دسدا ہے, او فرشاں تے بیٹھ کے عرشاں دیاں وی سچیاں ہی دسدا. جیڑا ایتھے بیٹھ کے مدینے بیٹھ کے مکے ویکھ رہا ہے. ایک واری
محبوب بلاوے تے اسی سر نو پیر بنائیے کدے بھی یار دا شکوا نہ کریے پاویں سیک دیا مر جائیے جان منگے تے حاضر کریے اسی کدے بھی دیر نہ لائیے اے اعظم یاری نہ لائیے جے لائیے توڑ نبھائیے اعظم یاری نہ لائیے جے لائیے توڑ نبھائیے میرے آقا علیہ السلام دے غلاموں صحابہ کرام عرض کر دینے یا رسول اللہ تسی حکم تے فرماؤ اسی تن من دن سب وار دیواں اسی تیار ہاں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑے ہوئے عمر فاروق نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ساڑیاں اولاداں بھی توڑے تو قربان یا رسول اللہ جاننا بھی توڑے قدمہ تو قربان سونے اشارہ تے کرو حضرات زیوکار سارے صحابہ کرام میرے آقا نو تسلیاں دے رہے اچھا بول چھڑو صحابہ کرام تسلیاں دیں دے نے یا رسول اللہ 313 صحابہ تیار ہوئے ادھر 1000 دا لشکر یہ روزے دے نال پکھے نے لیکن تسلیاں دیں دے نے سونیا اسی توڑے نالا پریشان نہ ہویا دے سارے صحابہ تسلیاں پہ دیں دے نے تے عاشق نے رنگ پیش کیتا کہندے ہونگے کیا پیش کروں تجھے کو کیا چیز ہماری ہے کیا پیش کرو تجھے کو کیا چیز ہماری ہے آقا یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے جیڑا جیڑا اے اپنا عقیدہ رکھ دو ذرا مل کے پڑھ لو یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے یہ دل بھی پوچھ پا کے پڑھو یہ جان بھی تمہاری ہے آقا یہ دل بھی یہ جان بھی تمہاری ہے میرے آقا دے غلاموں ان واری واری صحابہ کرام میرے آقا دی بارگاہ وچ آئے میرے آقا علیہ السلام دی بارگاہ صحابہ نے عرض کی تھی سونے اسی تیار ہاں نبی پاک علیہ السلام نے فرمایا سامان کٹھا کرو جو ہے لے آؤ ان کسے دے کول کھجوراں پئیاں کھجوراں لے آندیاں کسے دے کول اگر ٹوٹی تلوار ہے ٹوٹی تلوار لے کے آ گیا
صحابہ کرام دا مدینے وچ ادو حال ایسی نوی نوی ہجرت سی میرے آقا دی بہت غریب سن اپنا پورا جسم چھپان واسطے کسے صحابی کو پورا کپڑا نہیں سی کچھ جسم تے کپڑا ہے باقی جسم ننگے نے صحابہ کرام دا جذبہ ایمانی ہے مسلمان کدی طاقت دے نال جنگ نہیں لڑیا صرف ایمان دی طاقت نہ جنگ لڑدا ہے مسلمان دے سینے وچ ایمان دی طاقت ہے جڑی مسلمان نو بہادر بناندی ہے حضرات ذی وقار میرے آقا علیہ السلام دی بارگاہ چھوٹے چھوٹے بچے آئے حضرت عبداللہ ابن عمر دیگر چھوٹے چھوٹے عمر دے صحابہ آگے یا رسول اللہ اساں بھی جانا ہے بچیاں دا جذبہ ہے کسے دی 9 سال عمر کسے دی 10 سال کسے دی 12 سال نبی پاک علیہ السلام نے ویکھیا فرمایا تہاڈی عمر چھوٹی ہے وڈے وڈے کافراں دے نال وڈے وڈے پہلوان آ رہے نے پہلی جنگ ہے بڑی وڈی جنگ ہے تانوں نہیں کھڑنا نبی پاک بچیاں نو باہر کڈی جا رہے ایک صحابی حضرت سعد بن وقاص یہ عشرہ مبشرہ بچوں نے انہاں دے چھوٹے بھائی عمیر بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ 12 یا 13 سال دی عمر اپنے بھائی سعد دے پیچھے لوک دے نے تے بھائی نے پوچھا بھی لوکنا کیوں ہے کیوں چھپنا پیا بار بار تے جذبہ ایمانی ہے سی عمیر بن ابی وقاص چھوٹی جی عمر ہے تے کہنے لگے بھائی جان میں اس جنگ وچ لازمی جانا ہے حضرات ذی وقار کہنے لگے لوکنا اس واسطے ہاں نبی پاک چھوٹے بچیاں نو ویکھ کے باہر کڈی جا رہے نے کہ آقا دی میرے تے بھی نظر نہ پے جائے میں گھر واپس نہیں جانا جنگ وچ جانا ہے یا جت کے ہونا ہے یا شہادت دا رتبہ پا کے ہونا ہے بچیاں دا ایسا جذبہ میرے آقا علیہ السلام دے غلاموں حضور علیہ السلام دی نظر پہ ہی گئی آقا علیہ السلام نے دیکھا عمیر لوکدا پھردا ہے حضور نے فرمایا عمیر ادھر آ یا رسول اللہ حکم آقا نے فرمایا چھپنا کیوں پہ آئے یا رسول اللہ میں جنگ تے جانا چاہنا میں واپس نہ ٹور دیو میرے آقا علیہ السلام نے فرمایا تینوں نہیں کھڑنا تو تیری چھوٹی عمر ہے اجے عمیر بن ابی وقاص نے انی گل سنی تے اچھی اچھی رونا شروع کر دیتا دھاڑا مار کے رونا شروع کر دیتا جو روتا ہے اس کا کام ہوتا ہے جو روتا ہے اس کا کام ہوتا ہے ماں بھی اس بچے نو دودھ پیاندی ہے جڑا روندا ہے میرے آقا علیہ السلام دی بارگاہ جدوں عمیر بن ابی وقاص دردناک طریقے نہ روئے حضور علیہ السلام نو رحم آیا آقا نے عمیر بن ابی وقاص نو شامل کر لیا اور 12-13 سال دی عمر اے جا کے جنگ وچ شریک ہوئے تے قد ایڈا کسی آپ دے بھائی سعد بن ابی وقاص فرماندے نے قد چھوٹا سی تلوار وڈی سی قد نال بھی تلوار وڈی لیکن جذبہ ایسا کہ میدان میں چلے گئے اور جا کے مرتبہ شہادت بھی اللہ نے انہوں نے عطا فرمایا یہ شہید ہو کے آیا حضرات ذی وقار یہ جذبہ لے کے میرے آقا دے غلام ٹرے 2 گھوڑے 70 اونٹ 6 زیرہ زیرہ کہندے نے جڑا جنگی لباس لوہے دا ہوندا ہے اگلے تے حملے تو بچن واسطے اور 8 تلواراں اے سامان سی جنگ دا پہلی جنگ جڑی مسلماناں دی غزوہ بدر ہویا اور 313 صحابہ کھان واسطے بھی کچھ نہیں ایک اونٹ دے اوتے 3 صحابہ نو میرے آقا نے سوار کیتا سواریاں تھوڑیاں نے ادھر کافران دے کول سواریاں بھی وادو پہلوان بھی وادو تلواراں بھی کئی سو نیزے بھی کئی سو کافر پوری تیاری دے نال میدان بدر وچ آگے 16 رمضان دا دن آیا میدان بدر سج گیا یہ بدر کی شے مدینہ طیبہ تو 80 میل اور اج دا جڑا روڈ بنیا تقریباً 152 کلومیٹر 150 کلومیٹر دے قریب اے مدینے تو دور سفر بندا ہے جڑا بدر دا مقام ہے اور ایک کنویں دا نام سی مفسرین فرماندے نے مورخین کہندے نے ایک پنڈ سی جدا نام بدر سی اور اس پنڈ دے وچ ایک کھو سی اس کھو دے مالک دا نام سی بدر اس دے مالک دے نام تے اس کنویں دا نام بھی بدر رکھیا گیا اور پھر پورے پنڈ دا نام بدر مشہور ہویا اور اس جگہ نو کہندے نے مقام بدر یہ تقریباً مدینے تو 150 کلومیٹر دے فاصلے تے اس جگہ تے آکے پڑاؤ کیتا ادو چٹیال میدان سی ایک پاسے ریتلی زمین ہے ایک پاسے مٹی والی سخت زمین ہے ایک کافران دا ہزاران دا لشکر آیا انہاں نے آکے ابو جہل نے خیمے لالے مٹی والی جگہ تے جڑی سخت مٹی سی کہنے لگیا تسی اس جگہ تے لاؤ اے ریت والی جگہ چھڑ دیو ایتھے محمد دے غلام ہون گے ریت دے وچ پیر کھب جان گے سواریاں دے پیر کھبن گے نہ سواریاں ٹر سکن گیاں نہ او ٹر سکن گے اس طرح کر کے چال چلی تے پہلے پکی زمین مل لئی میرے
آقا علیہ السلام صحابہ نو لے کے جس وقت ریتلی زمین تے آئے پیر وچ کھب دے نے جانوراں دے پیر ریت وچ کھب دے نے حضرات ذوالفقار جدو آخری رات آئی میرے آقا علیہ السلام نے اپنا سر مبارک سجدے وچ رکھیا حضرات ذوالفقار در کافر موجاں کر رہے او شراب پیندے نے نالے حضرات ذوالفقار اللہ دیاں نافرمانیاں والے کام پہ کر دے نے حضرات ذوالفقار ڈھول پہ وجاندے نے ادھر ڈانس پہ کر دے نے نچ دے نے حضرات ذوالفقار خوشیاں منا رہے اسی مسلماناں نو برباد کرنے آئے ادھر میرے آقا دے غلام نے جڑے قرآن دی تلاوت پہ کر دے میرے آقا علیہ السلام دے غلام نمازاں ادا پہ کر دے نے حضرات ذوالفقار روزے دی حالت اندر نے میرے آقا علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ سجدہ کیتا عرض کیتی مولا اتن سو تیرا غلام لایا اے میرے مولا اگر جنت دا نام باقی نہ رہا قیامت تک دین اسلام دا نام مٹ جائے گا اگر اے اج زندہ نہ رہے قیامت تک اسلام زندہ نہیں رہے گا حضرات ذوالفقار میرے آقا نے عرض کی تھی مولا اپنی رحمت نازل فرما اس موقع تے تیری مدد دی ضرورت ہے غیبی مدد فرما حضرات ذوالفقار میرے آقا علیہ السلام دی دعا فوراً قبول ہو گئی ادھر میرے آقا نے دعا کی تھی اچانک کالے بدل آ گئے اس بدر دے مقام تے چھما چھما بارش برسنا شروع ہو گئی حضرات ذوالفقار اتنی بارش ہوئی ہے جتھے کافر سخت مٹی دے تے خیمے لگا کے بیٹھے نے بارش دی وجہ تو مٹی چکڑ بن گئی حضرات ذوالفقار جتھے میرے آقا دے غلام نے اور ریت بارش ہون دی وجہ تو سخت ہو گئی حضرات ذوالفقار او دل کرے گئے او کافر کدی سلپ ہو کے کسے پاسے جاندا ہے کدی کسے دی سواری ڈگ دی ہے او چکڑ صاف پہ کر دے تاکہ سویرے جنگ کر لئیے میرے آقا دے غلام پہلے تپ دی رہتے ستے نے لیکن جدو بارش ہو گئی او اپنے والوں چکڑ پہ صاف کر دے اینا تے نیند تاری ہو گئی میرے آقا دے غلام دی رات ویلے ٹھنڈی ریت دے آرام پہ کر دے آرام کر رہے اوتی لگ رہے اللہ نے نقشہ پہلے ہی تبدیل کر دیتا بارش نازل ہوئی تو انہوں پتہ ہے مٹی تے بارش ہوئے تے چکڑ بن دے ریت تے بارش ہوئے تے ریت جذب کر دیو مضبوط ہو جاندی تھڑا بن جاندہ ہے اور میرے آقا دے غلامہ واسطے زمین سونی ہو گئی اونا دی چکڑ والی او ساری رات ایسے کام میں چلگے رہے کہ چکڑ صاف ہو جائے ادھر حضور نے اللہ نے نیند تاریخ کی تھی تسی سکون نہ سومو سوئے اسی جانیے تے جانا ہے تو ہی میرے محبوب دے نال آگے وہی بڑی بڑی قربانی ہے جدوں 17 رمضان دا دن چڑھیا یعنی آج 16 سمجھو آج رات تو بعد جدوں کل 17 دا دن طلوع ہویا میرے آقا علیہ السلام میدان بدر وچ آئے حضور علیہ السلام نے آکے میدان ایک جگہ تے حضور علیہ السلام نے میدان بدر دا آکے جائزہ لیا حضرات ذوالفقار میرے آقا علیہ السلام ابو بکر صدیق صحابہ فرماندے نے حضور علیہ السلام نے سوٹی پھڑی ہے تے حضور علیہ السلام نے نشان لائی جاندے نے صحابہ نے آکیا نشان کیوں لا رہے ہو یا رسول اللہ آقا فرمایا ایس جگہ تے جتھے میں نشان لایا نا ابو جہل مار کے ڈگے گا یار جڈا وڈا جملہ سی تسی بولے ہی نہیں یقین کو میرے آقا کی فرما رہے نے اجے مرنے جنگ ہونی ہے حضور فرما دے نے جتھے میں سوٹی نہ نشان لایا اتھے ابو جہل مرے گا اگے جا کے حضور نے نا اینج نشان لایا گول دارے دا آقا بخاری و مسلم دیا حدیث پڑھ رہے ہیں آقا علیہ السلام نے نشان لایا حضور نے فرمایا ایتھے امیہ بن خلف سردار مرے گا حضور نشانیاں لا لا کے دس دینے اجے بھی آندے ہو نبی نو علم غیب کوئی نہیں جڑا واقعہ ہویا ہی نہیں میرے آقا وہ دے بارے پہ دس دینے تے صحابہ فرماندے نے خدا دی عزت دی قسم ہے جتھے میرے آقا علیہ السلام نے نشان لا کے آکھیا سی ابو جہل ایتھے مرے گا جدی 17 رمضان دا دن آیا جنگ بدر ہوئی
صحابہ فرماندے نے جنگ مکن تو بعد جدو اسی جا کے ویکھیا جتھے جتھے میرے آقا نے نشان لایا سی اوتھے اوتھے وہ کافر مر کے ڈگیا ہے، نہ انچ ادھر ڈگیا نہ انچ ادھر ڈگیا ہے۔ اسی جگہ تے جتھے میرے آقا نے نشان لایا، ہن آقا علیہ السلام نے نشان لان تو بعد حضور صحابہ کو لائے، آقا فرمایا اپنی صفحہ سیدھیاں کرو، صحابہ کرام نے صفحہ سیدھیاں کیتیاں، نبی پاک علیہ السلام نے فرمایا اے جڑیاں صفحہ اج سیدھیاں کرنے ہیں ساڈے آقا نے سکھائیاں نے، مسلمان نو صف بندی وچ کھلونا میرے آقا نے سکھایا ہے، یہ صف بنانا یہ ایمان دی اتحاد دی مضبوطی، میرے آقا علیہ السلام نے فرمایا صفحہ سیدھیاں کرو۔ میرے آقا دے ایک صحابی سن، انہاں دا نام سی حضرت سواد رضی اللہ تعالیٰ عنہ، پیٹ مبارک تھوڑا جا باہر سی، جدو حضور نے صفحہ سیدھیاں کرائیاں نا تے سوٹی دے نال نبی پاک لین سیدھی کروا رہے، جدو انہاں دے کول آئے تے پیٹ باہر نکلیا سی، آقا علیہ السلام نے سوٹی مار کے فرمایا پیچھے ہو، انہوں پیچھے کر، انہاں دا بدن نہ ننگا سی پیٹ تو، میں دسیا نا پورے جسم تے چھپان واسطے کپڑے نہیں سن، بدن ننگا سی، جدو سوٹی بجی نا تے حضرت سواد کہنے لگے یا رسول اللہ ایک منٹ اگے نہ جائیو، آقا فرمایا کی ہویا ہے، کہنے لگیا تسی انصاف والے نبی ہو، نبی پاک نے فرمایا ہاں میں انصاف والا نبی ہوں، یا رسول اللہ تسی فرماندے ہو کہ اگر کسی نو کو تکلیف دے وے تو او دا بدلہ لے سکدا ہے، نبی پاک نے فرمایا ہاں کی کہنا چاہنا ہے، کہنے لگیا تسی مینوں سوٹی ماری ہے میں بدلہ لینا چاہنا، صحابہ کرام نے کوری پا کے ویکھیا صفحہ نے ساریاں نے مڑ کے کہنے لگے ایسے نبی دے تو قربان ہونا آیا ہے، اے دے قدمہ تو جان قربان کرن آیا ہے، اسے نبی نے سوٹی لا دی تھی تے اندہ بدلہ لینا، یہ سواد تیری سمجھ نہیں آئی، میرے آقا فرمایا کوئی بولے نا یہ میرا تے دا معاملہ ہے، میرے آقا نے فرمایا کی چاہنا ہے، کہنے لگا یا رسول اللہ اپنے پیٹ مبارک تو کپڑا ہٹاؤ میں بھی بدلہ لینا چاہنا، حضرات زیوکار میرے آقا علیہ السلام نے سوٹی چھٹی، میرے آقا نے اپنا کپڑا مبارک اتے کیتا، جدو حضرت سواد نے میرے آقا علیہ السلام نے جسم مبارک نو ویکھیا، حضرات زیوکار دیوانے آمان، حضرت سواد میرے آقا دے جسم دے نال چمٹ گئے، میرے آقا دے پیٹ نو چمی جاندہ ہے، غلام چمی جاندہ ہے، میرے آقا فرمایا کی پیا کرنا یا رسول اللہ میری کی اوقات ہے میں تواڈے کول بدلہ لواں، میرے آقا فرمایا پھر گل کیوں کیتی یا رسول اللہ دل میں گواہی دیتی، میرے دل میں پکار کے آکھیا سواد جنگ کرن واسطے آیا ہے، پتہ نہیں بچ کے واپس ہونا کہ نہیں ہونا، آخری موقع مل گیا ہی، جان لگیا نبی دے جسم دے نال جسم لال ہے، نبی دے جسم نہ جسم لگ گیا، خدا دی قسم اللہ جہنم دی اگ حرام کر دوا دے، جہنم دی اگ حرام ہو جائے گی، فرمایا زندہ باد، آپ نے فرمایا جہنم دی اگ حرام ہو جائے، سونیا تو اڈے جسم نہ اپنا جسم لا کہ میں اپنے بختاں تے ناز پیا کرنا، انج میرے آقا دے جان نثار تے دیوانے صحابہ آقا نال پیار پہ کر دیں، میرے آقا علیہ السلام دے غلاموں، حضور علیہ السلام نے جدو جنگ دا ویلا آیا، آقا علیہ السلام نے ویکھیا ہزار دا لشکر پورے تیاری دے نال تلوارہ لے کے نیزے لے کے کھلوتا ہے، ادھر میرے آقا دے 313 صحابہ نے جنہ دے وچوں کئیاں دے کول ٹٹیاں تلواراں نے، 8 تلواراں سن ساریاں، کسے دے کول کھجور دی چھڑی کسے نے پھڑی تے جنگ لڑن واسطے میدان وچ آ گئے، میرے آقا نے دعا کیتی یا اللہ اج تیری مدد نازل ہوئے، حضرات زیوکار میرے آقا علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ ہاتھ اٹھا لے، میرے آقا علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ سجدہ کیتا، مولا تیری مدد دی لوڑ ہے، حضرات زیوکار حضرت ابوبکر صدیق فرماندے میں ویکھیا آسماناں ولوں کوئی مخلوق نازل ہو رہی، میرے آقا علیہ السلام نے سجدے وچوں سارے اٹھایا، حضرات زیوکار ٹھنڈی جی ہوا دا جھونکا آیا، میرے آقا علیہ السلام نے فرمایا کون ہے، عرض کردہ سونے میں اللہ دا فرشتہ جبرائیل آیا ہوا، میرے آقا نے فرمایا کیویں آیا ہے، عرض کردہ سونے 1000 فرشتے دی فوج لے کے آیا ہوا، حضرات زیوکار تھوڑی دیر گزری ایک اور فرشتہ آ گیا، میرے آقا نے فرمایا تو کون ہے، عرض کردہ سونے میں میکائیل ہے،
1000 فرشتے دی فوج لے کے آیا. تھوڑی دیر گزری ایک اور فرشتہ آیا. میرے آقا نے فرمایا تو کون ہے؟ عرض کرتا سونے اللہ دا فرشتہ اسرافیل آیا. 1000 فرشتے دی فوج لے کے آیا. حضرات زیواکار واری واری فرشتے فوجاں لے کے آ رہے. تھوڑی دیر تو بعد فرشتہ آیا. میرے آقا نے فرمایا تو کون ہے؟ عرض کردہ اسرائیل. میرے آقا علیہ السلام نے فرمایا تو کدھر آ گیا ہے؟ حضرت ملک الموت علیہ السلام نے عرض کی تھی سونے تم نے فرشتے فوجا لا کے تیرے والے آئے میں تیرے مخالفہ والے آئے. سونے انہاں نوں مارنا تے روحاں نہیں کڈنی. میں اسرائیل ادھر آیا میں اس پاسے والا آیا. سونیا جنگ کرو شروع کرو. صحابہ کرام فرماندے نے خدا دی عزت دی قسم ہن اے جڑی میں تواڈے سامنے گل کیتی نا غزوہ بدر دی اے چوتھے سپارے نو اٹھاؤ 10ویں پارے نو اٹھاؤ دیگر مختلف جگہ تے اللہ نے پورا غزوہ بدر دا واقعہ بیان کیتا ہے. ہن اے دے وچ اللہ پاک ارشاد فرماندا ہے وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ. سورت آل عمران دی آیت نمبر 123 چوتھا پارا. اللہ فرماندا ہے بے شک اللہ نے بدر میں تمہاری مدد کی. قرآن گواہی دے رہے جب تم بالکل بے سر و سامان تھے تو پھر اللہ دا فرمایا شکر کیوں نہیں ادا کرتے. اور نال ہی فرمایا جب محبوب تم مسلمانوں سے فرماتے تھے کیا تمہیں یہ کافی نہیں کہ تمہارا رب تمہاری مدد کرے. فرمایا 3000 فرشتے اتار کر. اگے نال ہی اللہ نے فرمایا بلا ان تصبروا وتتقوا. فرمایا کیوں نہیں اگر تسی صبر کرو تے اللہ تے بھروسہ کرو. فرمایا کہ اللہ تعالی 5000 فرشتے اتار کے تواڈی مدد فرمائے گا. سورت آل عمران آیت نمبر 125 تک میں ترجمہ تانوں سنایا ہے. حضرات زیواکار 5000 فرشتہ جنگ بدر وچ اتریا اللہ دے حکم دے نال. ہن صحابہ فرماندے نے میرے آقا علیہ السلام دے اسی تلوار مارن لگنے ہاں. کافر جدوں سامنے آئے میرے آقا دے صحابہ بھوکے جسماں تے کپڑا بھی پورا نہیں تے سامنے پورا تیاری دے نال آ رہا ہے جڑا کافر ہے. صحابہ فرماندے نے تلوار ایتھے ہوندی ہے تے سر اوتھے ہوندا ہے. فرماندے نے اسی اگے ہوئے کافر سامنے آیا ہے تلوار ہیں جدے چکی ہے تے کافر دا سر تھلے. صحابہ فرماندے نے اسی بڑے حیران ہونے ہاں کہ تلوار تے اسی چلائی نہیں تلوار پیچھے میں سر کنے لا دیتا ہے سر کنے جنگ بدر وچ اتارے. حضرات زیواکار صحابہ کرام میرے آقا دی بارگاہ چاہے میرے آقا علیہ السلام نے فرمایا صحابہ ذرا غور تے کرو اے سفید امامیاں والے سفید چہریاں والی اے کوڑیاں دے اوتے بیٹھی جڑی مخلوق تانوں اڑدی نظر آ رہی ہے اے اللہ دے فرشتے نے جڑے اج اللہ نے جنگ بدر وچ تواڈی مدد واسطے اتار دتے. صحابہ کرام تسبیحاں پڑھ رہے فرشتے تلواراں چلا رہے. حضرات زیواکار 70 کافر مرے بچیاں دا. حضرت معاذ تے معوذ یہ چھوٹے بچے سن 12-13 سال دی عمر یہ بھی جنگ وچ آ چکے سن. حضرات زیواکار یہ دوویں شہزادے حضرت عبد الرحمن بن عوف صحابی کو لائے کہن لگے ابو جہل کتھے وے. انہاں آکھیا ابو جہل نو تساں کی کہنا کہن لگے اساں سنیا ساڈے نبی پاک نو بڑا تنگ کیتا ہے نے اج بدر دے میدان وچ ابو جہل نو اسی واسلے جہنم کرنا ہے. میرا رب جدو وڈے وڈے کافر ہوئے سب تو وڈا چودھری سی مکے دا ابو جہل سب تو زیادہ وڈا دشمن سی میرے آقا دا. لیکن میرے آقا علیہ السلام دے رب نے جدو بدلہ لیا دے کولوں تے مروایا کیویں. معوذ تے معاذ چھوٹی جنی عمر 12-13 سال دی تلواراں لے کے میدان وچ آئے کہن لگے ابو جہل دے بارے دسو. عبد الرحمن بن عوف کہندے نے میں کہیا پترو او جڑا او گھوڑے دے اوتے بیٹھا نا اے ابو جہل ہے. فرماندے نے اجے میں اشارہ کیتا تے میں ادھر ویکھیا مڑ کے ویکھیا بچے ہے ہی کوئی نہیں. میں دھیان ماریا تے اودے کول پڑ گئے. حضرات زیواکار معاذ تے معوذ نے آکھیا تیرا نام ابو جہل ہے
جدو ابو جہل نے انہاں ننے بچیاں ول ویکھیا تے بول کے کہن لگا میرا نام ابو جہل ہے۔ حضرت ذوالفقار بول کے کہن لگے تیار ہو جا، تو ساڈے نبی پاک نو بڑیاں تکلیفاں پہنچائیاں نے، اج تیرا سارے اسی تن تو جدا کرنا ہے۔ حضرت ذوالفقار تلواراں دے وار کیتے نے، ابو جہل زخماں دی تاب نہ لے آ سکیا، اپنی سواری تو تھلے ڈگیا، تڑپ تڑپ کے مر گیا۔ جدو ابو جہل دی خبر مکے وچ آئی، ایدی بیوی تے ماں روندیاں نے تے رو رو کے کہندیاں نے جائے ابو جہلا تیرے تے لعنت ہوے، بڑا وڈا چودھری پیا بن لے سے، محمد دے نکے نکے غلاماں نے واصل جہنم کر دیتا۔ آکھیا کہ نکے نکے حضور دے سپاہیاں نے تینوں جہنم واصل کر دیتا، بڑا وڈا چودھری پیا بننا سے۔ انج کر کے میرے آقا علیہ السلام دے غلاموں، حضور علیہ السلام دے صحابہ نے 70 وڈے وڈے سردار مارے جنگ بدر دے اندر، 70 نو قیدی بنایا، اور جدو کافراں دیاں روحاں جسم جڑے نے اے کھوہ وچ سٹے گئے نا بدر دے کھوہ وچ، تے میرے آقا علیہ السلام نے کافراں دے اوتے آ کے آکھیا کھوہ دے اوتے کھلو کے، آقا نے فرمایا ہاں کافرو کلمہ پڑھ لیندے تے چنگے نہیں سی رہنا۔ تے حضرت عمر فاروق نے ہاتھ جڑے بخاری شریف ہے، عمر فاروق کہن لگے یا رسول اللہ یہ تے مر گئے نے، اسی ترو ترو کے بدر دے کھوہ وچ سٹے ہے تے انہاں کافراں دے نال گل مریاں دے نال پہ کر دیو سن دے پے نے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا عمر تیرے نالوں بہتا پہ سوندے نے۔ توجہ ہے بے، میں بخاری شریف دا حوالہ پیش پہ کرنا تو ہی گمسم ہو گئے، اونچا بولو۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اے میرے عمر ایک کافر جڑے مر چکے نے تو سمجھنا سن دے نہیں، میں گل پہ کرنا تیرے نالوں ود پہ سن دے نہیں۔ حضرت ذوالفقار نے اتھے جملہ دینا چاہنا، او لوگ جڑے اج کہندے نے تسی یا رسول اللہ کیوں کہندے ہو، کیا نبی پاک سن رہے نے؟ حضرت ذوالفقار نے آکھیا اپنے ایمان دا علاج کروا، اپنی عقل دا علاج کرا، اساں تے بخاری شریف نو پڑھیا ہے کہ کافر مرن تو بعد سن سکدا ہے تے اللہ دا محبوب نہیں سن سکدا۔ بھائی جے کافر جا کے سن سکدا ہے، مرن تو بعد سن سکدا ہے، تے میرے آقا جے روزہ مبارک وچ ہون تے میرے آقا کیوں نہیں سن سکدے؟ پھر اللہ دا ولی ہوئے تے داتا صاحب کیوں نہیں سن سکدے؟ اس پاک کیوں نہیں سن سکدے؟ اگر سن دے نہ ہوندے تے میرے آقا علیہ السلام نے کیوں فرمایا جدو قبرستان جاؤ تے جا کے آکھیا کرو السلام علیکم یا اہل القبور، اے قبراں والے تانوں سلام ہوے، اور فرمایا کہ جواب بھی دیندے نے لیکن تسی سن نہیں سکدے۔ اے دا مطلب اے ہویا کہ حضور نے دسیا کہ قبر دے وچ جڑی زندگی ہے اے اللہ مردے نو عطا کردا ہے، بندہ مریا نہیں، اگر مریا ہی ہوے تے پھر اونوں جزا تے سزا کادی ہے، اونوں پتہ کیویں لگے گا کہ مینوں سزا پہ ملدی یا انعام پہ ملدا ہے؟ تو اے موت صرف ایک پل ہے، جدو بندہ قبر وچ جاندا ہے حضور نے فرمایا اٹھ کے کھڑا ہو جاندا ہے، تے جے بندہ زندہ ہی نہیں ہوندا تے منکر نکیر دے سوالاں دے جواب کیویں دیندا ہے؟ توجہ ہے بے، تو سمجھن دی ضرورت ہے، جے او کافر سن سکدے نے تے ساڈے آقا بھی سن رہے۔ میرے آقا علیہ السلام دے غلاموں، حضور علیہ السلام دے صحابہ نے 70 کافراں نو قیدی بنایا، قیدی بنا کے ہن واپس لے کے آئے مدینے دے اندر۔ ہن صحابہ کرام نو حضور نے پوچھا کہ انہاں دے نال کی کریے جنہاں نو قیدی بنایا ہے؟ حضرت عمر کہنے لگے جی انہاں نو بھی قتل کرو، اے جڑے جڑے رشتہ دار نے انہاں دے حوالے کرو، تلواراں نہ مار دیں۔ حضرت ابوبکر صدیق نے فرمایا نہیں یا رسول اللہ مارو نا، انہاں کولوں کچھ لے کے تے چھڈ دیو۔ بولو لے کے کچھ فدیہ لے کے چھڑ دیو۔ کیوں؟ یا رسول اللہ ساڈا مسلمانہ دا بھی فائدہ ہوئے گا، کوئی معیشت مضبوط ہو جائے گی، تے دوسرے نمبر تے انہوں چھڑ دیواں گے کافرہ تے ساڈا احسان بھی بن جائے گا کہ پھر بھی تانوں زندہ چھڑ دیتا ہے۔ میرے آقا نو ابوبکر دا مشورہ بڑا سونا لگا۔ آقا نے فرمایا بھئی کافرو جننے بھی تسی کافرو جیڑا چھٹنا چاہندا ہے وہ اپنا فدیہ سانو دے دے، اننے پیسے دے دیو تے جاؤ تانوں آزادی چھڑ دیواں گے۔ میرے آقا علیہ السلام
السلام دے چاچا حضرت عباس اے بھی انہاں قیدیاں وچ سن. اے بدر دی جنگ وچ کافراں والوں آئے سن, قیدی بن کے مدینے وچ آئے. چاچا عباس نو مسجد نبوی وچ ستون دے نال تھم دے نال صحابہ نے کوٹ کے بنیا ہے. نبی پاک سویرے فجر ویلے آئے, فرمایا اوے میرے صحابہ میرے چاچے عباس دیاں رسیاں ٹلیاں کر دیو, رات بول دے رہے نے آہ آہ کر دے رہے نے, محمد نو نیندر نہیں آئی. ایڈا پاکیزہ ایڈا پیار میرے آقا نو اپنی نسل دے نال اپنے چاچیاں دے نال. آقا فرمایا منو رات نیندر نہیں, یہ رسے ٹلے کر دیو. حضرات زوکار جو چاچے عباس کول میرے آقا آئے نا, میرے آقا نے فرمایا چاچا تم ہی امیر ترین بندہ ہے تے انج نہیں کر دے, تسی بھی اپنا پیسے منگواؤ پچھوں تے فدیہ دے کے آزاد ہو جاؤ. تے چاچا عباس بول کے کہنے لگا محمد بیٹا کہ میں تانوں پتہ ہے غریب جہا بندہ تے اونجی چھڑنا تے چھڑ دیو, فدیہ میرے کول کوئی نہیں. توجہ آوے نا, اونجی چھڑنا تے چھڑ دیو, فدیہ میں نہیں دے سکتا. میرے آقا علیہ السلام نے فرمایا چاچا اگر تو اپنی گل وچ سچا تیرے کول پیسے کوئی نہیں تے ذرا ایک گل دا جواب تے دے دے, ایک گل دا جواب مینوں دے دے. میرے آقا دے چاچے عباس نے کلمہ پڑھیا حضور دا علم غیب ویکھ کے. آئے ہائے میرے آقا علیہ السلام اس طرح کر کے جنگ بدر دا سارا واقعہ اور میرے آقا نے آزاد کیتا. میرے آقا دے غلاموں اس تو بعد بڑیاں جنگاں ہوئیاں, کافر جڑے نے اے مغلوب ہو گئے, کمزور ہو گئے, مسلمان ود گئے, مسلمانہ دی طاقت ود گئی, کافر ڈرنا شروع ہو گئے. وقت گزردا رہا, کو 4-5 سال دا جدو وقفہ گزریا, غزوہ احد بھی ہویا, اور بھی جنگاں ہوئیاں. جدوں رمضان آیا نا 8 ہجری دا, میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم 20 رمضان دا دیاڑا 10,000 دی فوج لے کے مسلمانہ دی مدینے وچوں مکے آئے. میرے آقا فرمایا آج مکے نو فتح کرنا ہے. ایسے رمضان وچ 17 رمضان نو جنگ بدر ہوئی, 20 رمضان نو میرے آقا نے مکے نو فتح فرمایا. جدو حضور مکے وچ آئے نا 10,000 دی فوج لے کے, تے آقا علیہ السلام نے کافراں تے غلبہ پایا, تے نبی پاک علیہ السلام نے سارے کافراں نو لین وچ کھلار لیا. تے کافر ڈر دے نے, کوئی سوچ دے یار میں محمد نو فلاں تکلیف دیتی سی, آج میرے نہ کی بنے گا. کوئی سوچ دے میں فلاں تکلیف دیتی سی, آج میرے نہ پتہ نہیں کی بنے گا. آج تے محمد جو چان کر سکدے نے. میرے آقا علیہ السلام نے جد کافراں دے چہرے تے خوف ویکھیا, حضرات زوکار میرے آقا علیہ السلام نے فرمایا اوے کافرو دسو اج تواڈے نال کی سلوک ہونا چاہیے. کافر بول کے کہنے لگے سونیا تیری ماں بڑی نیک ہے, تیرا باپ بھی بڑا نیک ہے, تو بڑے چنگے خاندان دا پتر ہے. حضرات زوکار میرے آقا علیہ السلام دے اگے ہاتھ جوڑ لے, کہنے لگے سونیا معاف کر دے وے تے تیری مہربانی ہے. میرے آقا علیہ السلام دی آنکھاں وچ ہنجو آئے. میرے آقا نے فرمایا اج جو چاہواں کر سکنا لیکن آج تواڈے نال کچھ نہیں کرنا. لا تثریب علیکم اليوم, فرمایا جاؤ مکے دے کافرو جن نے میرے تے جتنا بھی ظلم کیتا ہے میں سارے نوں معاف کر دیتا. فرمایا سارے نوں میں معاف کر دیتا. جدو انہوں نے حضور دی انی رحیمی ویکھی کہ اسی ساری زندگی ظلم کیتا تے ایک منٹ نہیں لایا معاف کر دیتا سی. بدلے لیندہ تے گن گن کے لے سکدا سی. انہاں ہاتھ جوڑے کہنے لگے یا رسول اللہ کلمہ پڑھا کے سانو بھی غلام نہیں بنا لیندے. میرے آقا دا اخلاق ویکھ کے, آقا دا پیار اور رحیم ہونا ویکھ کے وہ سارے کافر میرے آقا دے غلام بن گئے. آقا فرمایا آج ہونے انعام دین دی واری, معافی دے نال انعام دین دی واری ہے. سونیا کی فرمایا بلال اے او بلال ہے جڑا مکے وچ تپ دی ریت تے لٹایا جاندا رہیا. ایہو ہی مکہ ہے جتھے بلال نو ننگے جسم تے کنڈ نال لٹا کے گرم پتھر وزنی رکھے جاندے سن, گھوڑے مارے جاندے سن. آقا فرمایا بلال آ جا.
کندیاں تے چڑھ کے چڑھا کعبے دی چھت تے حضرت بلال نے عرض کی یا رسول اللہ وڈے وڈے سردار نے میں غلاماں دا پتر غلام سونیا منو کعبے دی چھتے پہ چڑھاندے ہو میرے آقا علیہ السلام نے فرمایا اے ہوئی تے دسنا چاہنا انی عزت کسے چودری دی نہیں ہو سکتی جنہیں محمد دے غلام دی عزت ہے محمد دے غلام دی ان حضرت بلال کہندے نے میں کعبے دی چھت تے چڑھیا اے فتح مکہ دا دیہڑا آقا فرمایا ایتھے چڑھ کے اذان پڑھ اج مکے نو مسلماناں نے فتح فرمایا ہے حضرت بلال اذان پڑھن لگے تے دل چ خیال آیا کہ ہن منہ کدھر نو کراں آج اسی ایتھے اذان پڑھنے تے منہ کدھر کرنے ہاں کعبے وال تے او چڑھ کے کعبے دی چھت تے حضرت زیوکار بلال دے دل وچ خیال آیا ہونے اذان پڑھنی ہے منہ کدھر نو کرنا ہے صحابہ کرام فرماندے نے اسی بلال دے عشق تو حیران ہو گئے بلال اذان پڑھدا جا رہے بلال اذان پڑھدا جا رہے میرے آقا علیہ السلام خانہ کعبہ دے ارد گرد طواف فرما رہے حضرت زیوکار بلال وال ویکھیا بلال نالے اذان پڑھدا جاندا ہے جتر جتر میرے آقا مردے جاندے نے بلال در نو مردہ جاندہ اعلیٰ حضرت فرماندے نے حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو بلال کہنے لگے کہ کعبے وال منہ کر کے اذان پڑھنا سا آج کعبے دے کعبے وال منہ کر لینے میرے آقا دے غلاموں اے ہے اسلام دا حسن اسلام دیا جنگاں 313 نو بکھے پیاسیاں نو کوئی سامان نہیں مسلماناں نو کافراں دے اوتے اللہ نے غلبہ عطا کیتا خدا دی عزت دی قسم آج بھی اگر مسلمان اون جی وفاداری کرن جنہیں صحابہ نے کیتی آج اون جی اپنا ایمان مضبوط رکھن جنہیں صحابہ نے رکھیا آج بھی مسلمان کافراں تے غالب آ سکدے آج بھی مدد آ سکدی میرے آقا علیہ السلام دے غلاموں آئیے وقت چونکہ پورا ہو رہا ہے میں ایک دو مسئلہ آپ دے سامنے عرض کرنا سی بیان تے مکمل ہے چونکہ رمضان شریف کا مہینہ ہے اور آج 16واں روزہ ہے 20 رمضان نو مسلمان دنیا بھر تے اعتکاف کر دے حضرات زیوکار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں اس مرتبہ بھی جس بندے نے اعتکاف تے بہنا ہے جڑا منگل آ رہا ہے آج جمعہ منگل والے دن مغرب دی نماز روزہ انہیں جڑا افطار کرنا ہے وہ مسجد وچ بیٹھ کے کرنا ہے اعتکاف دے واسطے ضروری ہے 20 میں روزے افطاری جڑی مسجد وچ کیتی جائے افطاری دے ویلے بندہ مسجد وچ موجود ہوگی اس تو بعد اگر آئے گا تو دا اعتکاف نہیں ہوئے گا اور اس رمضان شریف دے آخری 10 دنہ دا اعتکاف سنت موقدہ علی الکفایہ ہے حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے نبی پاک علیہ السلام دی زندگی وچ 9 مرتبہ رمضان آیا ہے حضور نے 1 سال بھی رمضان دا اعتکاف نہیں چھڑیا 1 سال بیماری دی وجہ تو کسی وجہ تو نبی پاک کو رمضان دا آخری 10 دنہ دا اعتکاف نہ ہویا عائشہ فرماندیاں اگلے سال حضور نے 20 دنہ دا اعتکاف کیتا تو کہ میرے پچھلے دن بھی وچ پہ جان اور اہمیت نو بیان کیتا کہ مصطفیٰ کریم آخری 10 دنہ دا جڑا اعتکاف ہے رمضان دا ادنال کنی محبت کر دینے نبی پاک علیہ السلام دے غلاموں اعتکاف کرن والے نو حضور علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ 2 حج تے 2 عمریاں دا ثواب عطا کردا ہے 2 حج تے 2 عمریاں دا ثواب ملدا ہے جڑا اعتکاف کرے تو اس واسطے اگر کسی نے اجے تک اعتکاف نہیں کیتا انہوں چاہیے کہ میں اس مرتبہ وقت کڈاں اللہ دے واسطے اعتکاف کراں ساڈے نبی دی سنت ہے میرے آقا علیہ السلام آپ نے ارشاد فرمایا کہ اعتکاف دی برکت ہے کہ جڑی شب قدر 1000 مہینے نال افضل رات ہے جڑا بندہ مسیتے ہوے گا انہیں تے عبادت کرنی تو آخری 10 دناں وچ شب قدر بھی تاک راتاں دے اندر تو او اعتکاف کرن والے نو برکت بھی ملدی او شب قدر حاصل کردا ہے اونوں اللہ 1000 مہینیاں تو ود عبادت دا ثواب عطا کر دیندا ہے
اعتکاف دی برکت ہے بندہ گناہاں تو بچدا ہے. حضور نے فرمایا بار بندہ کسی بیمار دا پتہ لوے ثواب ملدا ہے, جنازہ پڑھے ثواب ملدا ہے. اعتکاف کرن والا مجبور ہے, وہ نہ جنازہ پڑھ سکدا ہے نہ بیمار دا پتہ لے سکدا ہے. آقا فرماندے نے لیکن اعتکاف دی برکت نہ جننے بھی بار نیکی والے کام کری دینے تے بندہ اعتکاف دی وجہ تو نہیں کر سکدا, انہاں سارے نیکی والے کاماں دا ثواب مسیتے بیٹھے عطا فرما دیندا ہے. اس واسطے منگل والے دن بیٹھنا ہے, کوشش کرنی ہے کہ جڑے سمجھدار بندے نے وہ اعتکاف تے بیٹھو. شرارتی بندہ مسجد وچ نہیں بیٹھنا چاہیے تاکہ مسجد دا ادب بھی لازمی کرنا ہے. کئی بچے بیٹھ جاندے نے وہ بعد شرارتاں کردے نے, سارے اعتکاف کرن والے پریشان ہو جاندے نے. تو سمجھدار سلجھا بندہ اے اعتکاف تے بیٹھنا چاہیے, کیونکہ اعتکاف دا مطلب ہے اللہ نو راضی کرنا, اللہ دے نال لگاؤ لانا. تے جے مسجد وچ بیٹھ کے اوہی شور شرابہ, اوہی دنیا دی گفتگو, اوہی رل مل کے موبائل استعمال کرنے, تو پھر مسجد دے آداب ختم ہو جاندے نے. کوشش فرماؤ سیانے بندے 18 سال 20 سال دے اس توتلی عمر دے جڑے بندے میچور نے وہ اعتکاف تے بیٹھو اور اعتکاف تے بیٹھ کے ایدیاں برکتاں حاصل کرو. اے اعتکاف بیان والے نو بھی برکتاں ملدیاں, جنہ پورا پنڈ ہے پورے پنڈ نو اللہ انہاں دا صدقہ برکتاں عطا کردا ہے. اور دوسری چیز صدقہ فطر. دوست احباب کہہ رہے سن جمعے تے لازمی دس دیا جی, صدقہ فطر ہر رمضان وچ ادا کیتا جاندا ہے. اس سال دا صدقہ فطر کنا ہے 2026 دا جڑا رمضان ہے 1447 ہجری دا, گندم دے اعتبار دے نال ایک بندے دا فطرانہ 300 روپیہ بندا ہے. مفتیان کرام نے جڑی رقم کڈی ہے پاکستان دے اندر 300 روپیہ ایک بندے دا فطرانہ ہے گندم اور اس دے آٹے دے اعتبار نال. جو دے اعتبار نال اگر کوئی بندہ فدیہ دیوے فطرانہ دیوے تے 1100 روپے ایک بندے دے. اگر کوئی بندہ عام کھجور دے حساب نہ فدیہ دیوے تو او دا فطرانہ جڑا ہے فطرہ دیوے تے او 2600 روپے بندا ہے. اگر کوئی بندہ کشمش دے حساب نال فطرہ دینا چاہندا ہے, بڑیاں نو اللہ نوازیا اپنی حیثیت ویکھ کے بندے نو اللہ دے راہ وچ دینا چاہیے. تو اگر کوئی کشمش دے حساب نہ دینا چاہندا ہے تو 7200 روپیہ ایک بندے دا فطرانہ ہے. اور عجوا کھجور جڑی سب تو اعلیٰ کوالٹی دی کھجور ہے اس دے حساب نہ ایک بندے دا فطرانہ 19200 روپے وے. 19000 دا نام سن کے کئیاں دے رنگ اڑ گئے, لیکن اپنی حیثیت دے حساب نہ جنہ اللہ نے دیتا ہے وہ سانو فطرانہ ادا کرنا چاہیے. عید دی شاپنگ کیتی گھر والوں نے کروائی تے پتہ نہیں کنے دی کروا دیتی. جدوں فطرانے دی واری آوے نا تے بندے بڑا حساب کردے نے, آ 10 روپے تسی بہتے نہیں دس دیتے, آ تے 280 روپے بندے سن تسی 300 روپیہ دس دیتا ہے. تو ایتھے آ کے اللہ دے رستے وچ دین وری حساب نہیں کرنا چاہیے. جنی اللہ توفیق دیتی ہے زیادہ دیو, اور کوشش کرو کہ صدقہ فطر عید تو پہلے ادا کرنا. ہون ادا کر سکتے ہو ہونے کر دیو تاکہ جڑے ماڑے نے او عید دیاں خوشیاں حاصل کر سکن. اور میں ادھے تے صرف ایک دو حدیثاں سناواں گا اور گفتگو مکمل ہے تاکہ میری گل مزید پکی ہو جائے. صدقہ فطر ادا کرن دا حکم ساڈے نبی پاک نے دیتا ہے. ترمذی شریف دے اندر حدیث پاک ہے اور حدیث دا نمبر ہے 674. نبی پاک نے ایک بندے نو فرمایا مدینے دے بازاراں وچ جا کے اعلان کر بازاراں دے اندر کہ لوگوں صدقہ فطر ادا کرنا واجب ہے, صدقہ فطر ادا کرو. نبی پاک نے حکم دیتا. ابو داؤد شریف حدیث دی کتاب اس دے اندر 1609 نمبر حدیث پاک ہے. میرے آقا علیہ السلام دے غلام ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک نے فرمایا کہ رمضان دے وچ بندہ روزے رکھدا ہے, فضول کام بھی ہو جاندے نے, بےہودہ گفتگو بھی ہو جاندی ہے بندے دے کولوں, تے فطرانہ ادا کرن دی برکت دے نال اے جنیاں کمیاں کوتاہیاں اللہ ساریاں معاف فرما دیندا ہے. فطرانہ اس واسطے دتا جاندا ہے. اور تیسری حدیث پاک دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جدوں تک کوئی مسلمان فطرانہ ادا نہ کرے گا او دا روزہ قبول نہیں ہوے گا. یہ روزہ آسمان اور زمین دے درمیان لٹکیا رہندا ہے جنی دیر تک بندہ فطرانہ ادا نہ کرے. جدوں بندہ فطرہ ادا کر دیندا ہے تو اے روزے اللہ دی بارگاہ وچ قبول ہو جاندے.
تین حدیثاں تانوں میں فطرانے دے اعتبار نال سنا دتیاں نے ادا دس بھی دیتا ہے کہ 2026 دا کنا بند ہے جڑے مستحقین نے اپنے گھراں دا افراد دا حساب لا کے جڑے بچے نے عورتاں نے مرد نے انہاں دا حساب لا کے حقدار تک عید تو پہلے تسی اپنا فطرانہ پہنچا دیو اور اگر کوئی ادا نہیں کرے گا او دے تے واجب ہے یہ واجب اس بندے تے ہوندا ہے جدے تے زکات واجب ہوندی ہے جدے تے زکات واجب ہے او دے تے بھی واجب ہے لیکن ہر بندے نو ادا کرنا چاہیے تاکہ او دے ولوں اے صدقہ ادا ہوے سال بعد دن ہوندے نے تو ضرور دینا چاہیے اگر کوئی ادا نہ کرے گا واجب ہوندے باوجود بھی تو پوری زندگی وچ جدوں مرضی ادا کرے اے کدی معاف نہیں ہونا اے پوری زندگی وچ بھی اونوں ادا کرنا پینا ہے اگر کسے رمضان دا انہیں چھڑیا اللہ دی بارگاہ وچ دعا کرنے ہاں رب کائنات سانو عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین